سونے نبی نہ غلام ہے، شکل اس نے ایڈی سونی، ایڈی شکل سونی کہ جس گلی چو بھی گزرنا عورتاں لک لک کے ویکھنیاں کہ ایڈا سونا، اور صرف عورتاں نہیں مان، شکل ایڈی سونی۔ رب فرمایا جبریل جی رب جلیل فرمایا جدوں بھی حضور کو جانا شکل دا یا قلبی دی لے کے جانا، ایڈا سونا۔ لیکن سرکار نہ کلمہ نہیں پڑھیا، ایویں سرکار گلی چو گزر رہے ہیں، پہلے لوگاں دیاں نظراں پینیاں سن، مسلمان نہیں سی، آج گلی چو گزرے آمنہ دے لال دے چہرے دی نگاہ پئی، اللہ دے نبی دی نگاہ پئی، تے سرکار آئے دایا قلبی نو ویکھیاں تے مصلا بچھا لیا، دعا کیتی یا اللہ دایا نو ایڈا سونا بنایا ہی، اس نو جہنم نی اگ بنن واسطے بنایا ہی، اے اللہ سونیا دایا نو ہدایت دے، انو میرا غلام بنا، میں انو جنت دا مالک بنا دے ہوں۔ ایک بار باواز بلند بولو سبحان اللہ۔ اللہ اللہ اوہی سونے نبی پاک دا غلام حضرت دایا قلبی آج کلمہ پڑھ لیا، سونے نبی دی بارگاہ دے اندر بیٹھے آئے، جیویں تسی تے میں کہنے سنگیا کوئی گپ سنا، اوہ جہالت دیاں کوئی گلنا سنا، سرکار آج بیٹھے نے، صحابہ بھی تشریف فرمانے، صحابہ نے سونے نبی پاک نے فرمایا صحابہ اے دایا قلبی آج کوئی گلنا سنا، آقا میں کلمہ نہیں پڑھیا سی، میں قبیلے دا سردار سام، آقا اے گناہگار اتنے گناہگار اتنے انہا ہتھاں دے نال میں اپنے قبیلے دی ایک نہیں دو نہیں تین نہیں آقا 70 تو زیادہ بچیاں نو زندہ دفنایا۔ اللہ اکبر کبیرہ لوگو سنیو سنے نبی دے غلام دی گل، آقا کلمہ نہیں پڑھیا، انہاں ہتھاں دے نال 70 تو زیادہ بیٹیاں نو زندہ درگور کیتا ہے۔ آقا اللہ نے میرے گناہ معاف نہیں کرنے، اللہ نے میریاں غلطیاں نہیں معاف کرنیاں، ادھروں ہم کلام ہو رہے نے، ادھروں اللہ نے جبریل نو بھیجیا، فرمایا میرے یار نو دس دے، اپنے دایا نو دس دے ہو، کلمہ پڑھن تو پہلا پہلا جتنے بھی گناہ کیتے نے اللہ نے تیرے ساریاں گناہاں معاف فرما چھوڑے آئے۔ دایا قلبی سونے نبی پاک دی بارگاہ دے اندر عرض کر دینے، آقا تیرے پروردگار نے تیرے اللہ نے میرے سارے گناہ معاف کر چھوڑنے نے، پر ایک گناہ میں ایو جیا کیتا ہے جیڑا اللہ نے بھی معاف نہیں کرنا ہے، میں ایک گناہ ایو جیا کیتا ہے جیڑا اللہ نے بھی معاف نہیں کرنا ہے، آقا اللہ نے سارے گناہ معاف کر چھوڑنے نے، پر ایک گناہ میں ایو جیا کیتا ہے میرے اللہ نے معاف نہیں کرنا ہے۔ سرکار نے فرمایا دایا دستے سینہ دستے سینہ، او کیڑا گناہ ہے، او کیڑی غلطی ہے جیڑی تو کیتی ہے، او تو سمجھدا ہے تیرے گناہ زیادہ ہو گئے نے تے اللہ دی رحمت کم ہو گئی۔ فرمایا دایا اللہ دی رحمت دا سمندر بڑا وسیع ہے، عرض کر دینے آقا میں قبیلے دا سردار سام، پر تاجر سام، دکاندار سام، آقا کاروبار کرنا سام، آقا میں کدے کس علاقے دے اندر چلا جانا سا، کدے کاروبار لئی کس علاقے دے اندر چلا جانا سا، آقا میری بیوی دے پیٹ اندر بچہ میں جاندیاں جاندیاں کہہ گیا وہاں، میں جاندیاں جاندیاں کہہ گیا وہاں، اگر میرے آن تو پہلا پہلا بچہ پیدا ہوئے چنگی تربیت کری، چنگی تربیت کری، چنگا لکھاویں، چنگا
چا پڑھاویں فرمایا اے دایا قلبی اپنی بیوی نو کہہ کے جا رہے نے اگر میرے آن تو پہلے اللہ بیٹی دے وے میرے آن تو پہلے دفنا چھوڑی نحوست میرے گھر اندر نہ رہن دی میرے ویر اج اگر تیرے گھر اندر بیٹی پیدا ہوندی ہے تیرے چہرے دا رنگ اڑ جاندا ہے میں سمجھدا اس جہالت ود کوئی تیرے اندر بھی کوئی گل نہیں لوگو سونا نبی آیا سرکار نے فرمایا جیڑا بھی اپنیاں بیٹیاں دی خدمت کرے گا پرورش کرے گا اللہ ادا جنت دے اندر حساب کتاب مجھ محمد نال فرمائے گا میں کیوں نہ کماؤے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کرم بن کے سونا جے تسی بھی سمجھ دے ہو مل کے پڑھ لو کرم بن کے سونا جے آیا نہ ہوندا کرم بن کے سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل موکرایا نہ ہوندا مل کے پڑھ لو غریباں دا دل موکرایا نہ ہوندا غریباں دا دل اوے لوگو سانو گناہاں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہو آقا اللہ سارے گناہ معاف کر چھوڑنے پر ایک گناہ اللہ معاف نہیں کرنا سرکار فرمایا او کیڑا گناہ ہے آقا اللہ ماں بیٹی دیتی میں واپس آیا ماں تجارت او دور نکل جانے سن اس ٹائم کوئی جہاز تے نہیں نا آج انگلینڈو چلا تے کل پہنچ ویسی آج یورپ تو چلا تے کل اپنے گھر او لمبے سفر کیتے آقا کئی ٹیمیں بعد آیا نا تے دروازے تے دستک دیتی تے اگو لڑکی آئی تے میں کو پوچھنی کہ تو کون ہے تے میں آکھیا کہ مینڈا گھارے تے میں تو پوچھنے والی تو کون ہے سمجھ آئی نہیں تے بولو سبحان اللہ آخنی میں تے اس گھر نے مالک نہیں بیٹیاں آپ فرمانے کہ اگر میں آکھا تو مالک نہیں بیٹی ہیں تے میں ہی اس گھر نہ مالک ہوں آقا میری بیٹی اتنی میرا انتظار کر دی رہی حسرت دیاں نگاہاں نال ویکھ دی رہی اج جدوں اپنے باپ نو سامنے تکیا تے مینوں سینے نال لایا تے دایا قلبی آکھنے آقا بیٹی ایڈی سونی بیٹیاں والے بولو سبحان اللہ بیٹی ایڈی سونی مینڈی دی ایڈی سونی آقا دل کرنا ہے سینے نال لاواں تے پھر چھوڑا نہیں لیکن مجبوراً چھوڑنا پیا ہٹانا پیا کیونکہ دل وچ خیال آیا کہ لوگ قبیلے والے اکسن دایا اڈیاں بیٹیاں زندہ دفنانا رہا تے اپنی واری آئی تے سینے نال لا بیٹھا آقا ہے خیال آیا تے پھر میں بیٹی نہیں تکی قبیلے نہیں سرداری تکی بیٹیاں اٹھایا جنگل چایا دایا قلبی آخنے آقا میں کھڈا کھٹانا گڑا کھودا تے جس ٹائم بندہ کھڈا کھٹنا تے لازمی گلے پسینہ بھی آنا اے اساں جنہ کم قدر کیتا ساں تے شاید نہ احساس ہو سی جڑے قبراں کھٹنے ہو تو ساں تے پتہ نہ کہ دا بندے کھٹن تے کتنا پسینہ آنا تے جے دایا ایک ہی کھٹا ہو سی تے کتنا آیا ہو سی آقا پسینہ آیا تے مینڈی دی اپنے چنی نال اپنے کپڑے تے رومال نال مینڈا پسینہ صاف کیتا تے ماں آخنی ابا تو تھک گیا اج اپنے گھر لگے وینے کل اساں کل پھر کھٹ کے ساں لیکن آخنے ایڈا پتھر دل سی لوگوں حضور نے آن تو پہلے لوگوں نے دل پتھر دل سن
کوئی بندہ برداشت کر سکنا ایک گل کہ لوگ اپنے موپیوں منڈیاں دے بیچنے ہو سن، اتنے پتھر دل، کوئی رحم نہیں، کوئی ترس نہیں۔ آقا ماں ترس نہیں آیا، میں کھڈا کھٹنا رہا، کھڈا کھٹا گیا نا تے چایا دیواں تے اپنے کھڈے وچ سٹ دیتا۔ دائیا قلبی حضور نو داستان سنا رہے ہیں، آقا کھڈے چ سٹا تے میری بیٹی نیاں چیخاں آسمان نال، آسمانہ نال چیخاں، رووے چیخے تے چلاوے، لیکن آقا ماں رحم نہیں آیا، ترس نہیں آیا۔ دائیا پھر کے ہویا؟ دائیا سرکار نو عرض کرنے، آقا میں مٹی پانا رہا، میری دی منتاں ترلے، بابا اگر تواں میری شکل نہیں چنگی لگنی، ساری زندگی پردیس اندر گزار دے ساں، توڑے سامنے نہ آساں، اپنیاں بیٹیاں پیار کرن آلے ہو۔ اللہ ساریاں نی بیٹیاں سلامتی والی زندگی دے وے۔ آقا میں مٹی پانا رہا پر ترس نہیں آیا، جس ٹائم میری دیو میں تو امیدہ لائیاں نا، پھر ایک وار آسمانہ تے نظر اٹھا کے آکھیا، ربا سنیا سی ایک تیرا یار آنا ہے، سنیا سی ایک تیرا محبوب آنا ہے، اے ربا سنیا اس محبوب نو بھیج دے تاکہ ہور کسی دی بیٹی زندہ نہ دفنائی جائے۔ اللہ اللہ جدوں آقا نے سنیا، دائیا تیری بیٹی میں نو پکار دی رہی ہے، دائیا تیری بیٹی میں نو پکار دی رہی ہے۔ او لوگو سونے نبی نال پیار کرن والے ہو، جدو دائیا دی زبانوں سنے آئے، اللہ دے نبی نے سنے آئے، دائیا تیری دی میں نو پکار دی رہی ہے، سرکار دیاں اکھاں چوں آنسو آ گئے نے، اتھرو آ گئے نے۔ سرکار فرما دینے، دائیا میں نو اپنی بیٹی دا قصہ پھر سنا، تیری بیٹی اللہ دے نبی نو سدنی رہی۔ دائیا تونڈی دی ماں سدنی رہی، ماں ایک بار پھر سنا۔ دائیا پھر سنایا کہ آقا میری دی کنج تو ساں سدنی رہی۔ سرکار فرمایا، سرکار روون، زارو قطار روون۔ سرکار فرمایا، دائیا ایک بار پھر سنا کہ تونڈی دی ماں سدنی رہی، ماں پکار نہیں رہی۔ سرکار نے صحابہ آخنے، دائیا چپ کر جا، دائیا چپ کر جا، کیوں اللہ دے نبی نو رلا رہے ہیں، کیوں اللہ دے نبی نو رلا رہے ہیں؟ سنے ہون جملہ۔ سرکار نے اس موقع تے فرمایا، جنہاں اللہ بیٹیاں دتیاں، لوگ دعاواں کرنے کہ اللہ بیٹا دے ویا، بیٹیاں نہ دے ویا، لوگ ماتم بچھانے، اگر ماتم اج بھی کوئی کرنا تے او کسی تو جاہل، کسی تو کم نہیں۔ لوگوں سنیو، سرکار نے فرمایا، اللہ کہاں بیٹی دے وے اساں چنگا لکھا، چنگا پڑھا، چنگی تربیت کر تے اپنے گھر الوداع کر۔ فرمایا جیڑا اے سارے کم چنگے طریقے نال کرے گا، جویں دو انگلیاں ملیاں ویاں نے، انجے آر او جنت میں محمد نال ملیا ہوئے گا۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، مرادیں غریبوں، جے تو سامی آنا تے پڑھ لو ثواب نہ کمے۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، مرادیں غریبوں کی برلانے والے، غریبوں کا ملجا یتیموں کا ماوا، غریبوں کا ملجا یتیموں کا ماوا، وہ اپنے پرائے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان والے، محمد